کر دیتا ہن پورے 100 قتل ہو جاندے نے. اس تو بعد کسی ہور بندے دے کول جاندا ہے جا کے کہندا کہ میری توبہ قبول ہو سکتی ہے یا نہیں. آدمی کہنے لگا تیری توبہ ضرور قبول ہو جائے گی. انت لک الى ارض کذا فإن بها اناسا یعبدون اللہ. جا فلاں بستی دے اندر چلا جا, اوتھے کچھ لوگ رہندے نے جڑے اللہ تعالی دی عبادت کردے نے, تیری توبہ دا سبب بن جائے گا. آدمی چلدا جا رہا ہے, چلدیاں چلدیاں جدوں راستے دے اندر پہنچ دے او دی روح پرواز کر جاندی ہے. رحمت دے فرشتے بھی آ جاندے نے, عذاب دے فرشتے بھی آ جاندے نے. جنت دے فرشتے آ گئے, دوزخ دے فرشتے آ گئے. جنت دے فرشتے کہہ رہے نے اسی انو جنت ول لے کے جانا ہے, کیونکہ اللہ دے بنیاں دی طرف توبہ دی نیت دے نال جا رہا سی, اے توبہ دے ارادے دے نال جا رہا سی. انہاں فرشتیاں نے جناب والا اس طریقے نہ کیا. دوزخ والے فرشتے کہنے لگے اسی انو دوزخ ول لے کے جانا ہے, کیونکہ نے ایک نہیں دو نہیں پانچ نہیں 10 نہیں 20 نہیں انہیں پورے 100 قتل کیتے ہوئے نے. انہاں فرشتیاں دے آپس دے اندر جھگڑے ہونے شروع ہو گئے نے, فرشتیاں دی آپس دے اندر لڑائی ہونی شروع ہو گئی. خالق کائنات نے فرمایا اے فرشتیوں کس چیز دی بحث کر رہے جے؟ فرشتے عرض کر دینی ہے خالق کائنات اس چیز دی بحث و مباحثہ ہو رہی ہے. یا اللہ جنتی فرشتے کہہ رہے ہیں اسی انو جنت ول لے کے جانا ہے, دوزخی فرشتے کہہ رہے ہیں دوزخ ول لے کے جانا ہے. رب العالمین نے ارشاد فرمایا اے فرشتے زمین ناپ لو, اگر آدمی پیچھے زیادہ سفر کر کے آئے جنت ول لے جاؤ, اگر میرے ولی دی حد وچ داخل ہو گیا تو جنت ول لے جاؤ, اگر پیچھے تھوڑا سفر کر کے آئے اگے زیادہ سفر کرنے والا رہندا ہے تو دوزخ ول لے جاؤ. جے میرے ولی دی حد وچ داخل ہو گیا تو جنت ول لے جاؤ, اگر میرے ولی دی حد وچ داخل نہیں ہویا اجے پیچھے ہی ہے تینوں دوزخ ول لے جاؤ. فرشتیاں نے زمین ناپنی شروع کر دیتی. جدوں فرشتیاں نے زمین ناپنی شروع کر دیتی, خالق کائنات نے ارشاد فرمایا اے فرشتیوں زمین ناپی گئی ہے. فرشتے عرض کر دینے خالق کائنات اسی زمین ناپ لئیے. رب العالمین نے فرمایا اے فرشتیوں کیڑا حصہ تھوڑا ہے؟ فرشتے کہنے لگے رب العالمین اے آدمی پیچھے زیادہ سفر کر کے آ گیا ہے, اگے تھوڑا سفر کرنے والا رہندا ہے. یا اللہ تیرے ولی دی حد وچ داخل ہو گئی, یا اللہ تیرے برگزیدہ بندے دی حد وچ داخل ہو گئی, یا اللہ تیرے پرہیزگار بندے دی حد وچ داخل ہو گئی. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے رب, تمام نبیاں دے رب خالق کائنات نے ارشاد فرمایا, رب العالمین نے فرمایا فرشتیوں اس بندے نو جنت ول لے جاؤ. رب العالمین دی رحمت جوش وچ آ گئی, رب العالمین دی رحمت معجزن ہو گئی. خالق کائنات نے فرمایا جنت دے اچھے درجے دے اندر لے جاؤ. مسلمانوں رب العالمین نے ارشاد فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیات طیبہ. رب العالمین نے فرمایا جڑا بندہ نیک عمل کرے گا پاویں مرد ہوے پاویں عورت ہوے پاویں نر ہوے پاویں مادہ ہوے پاویں مذکر ہوے پاویں مؤنث ہوے, خالق کائنات نے فرمایا ہوے مومن, رب العالمین نے فرمایا انہوں اسی ایسی زندگی عطا کریں گے کہ ایسی پکیزہ زندگی دیواں گے جڑی ہمیشہ دی زندگی ہوے گی. مسلمانوں اس دنیا تے دیکھو کی ہو رہا ہے. اج جناب والا دکھاوے دیاں نیکیاں ہو رہی نے اور رحمتاں دے تے امید کوئی نہیں. خالق کائنات نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ, خالق کائنات نے فرمایا میری رحمت تو نا امید نہ ہویا کرو. کسی شاعر نے کیا خوب آکھیا ہے, اور رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے کی قطرہ بخشی منو تے کم بن جاندی میرا. لکھ واری میں توبہ بنی تے میں ہاں بے اعتبار, پھر بھی فضل تیرے دیا مولا تے آسا رکھن والا. مسلمانوں
اج دے حالات ایسے ہو گئے نے علامہ اقبال فرماندے نے رہ گئی رسم ادا روح بلالی نہ رہی رہ گئی رسم ادا روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی مسلمانوں خالق کائنات نے ارشاد فرمایا قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم اے محبوبہ اپنے کلمہ پڑھنے والوں نو کہہ دے اپنے امتیاں نو کہہ دے کہ موت تو ڈر دے جتھے مرضی دوڑ لو پاویں مشرق ول چلے جاؤ پاویں مغرب ول چلے جاؤ پاویں شمال ول چلے جاؤ پاویں جنوب ول چلے جاؤ دنیا دے کسے بھی خطے دے اندر چلے جاؤ دنیا دے کسے بھی علاقے دے اندر چلے جاؤ خالق کائنات نے فرمایا موت تو ڈر دے جتھے مرضی دوڑنا دوڑ لو لیکن موت تانوں ضرور آ کے لوے گی یہودی دا بیٹا نوجوان بیٹا وے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال بڑی محبت پیا کردا ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے علم نشرہ دے سینے والے اے او امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے خالق کائنات نے فرمایا اے سونیا محبوبہ تینوں میں ساریاں چابیاں دے چھڑیاں نے ساریاں کنجیاں تینوں دے چھڑیاں نے اے او امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے خالق کے کائنات نے فرمایا اے سونیا محبوبہ ورفعنا لک ذکرک خالق کے کائنات نے فرمایا اے سونیا محبوبہ میں تیری وجہ تو تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے خالق کائنات نے نبی دیتا تے نبی اعظم عطا کیتا جے کتاب دیتی تے کتاب اعظم عطا کیتی جے فاروق دیتا ہے تے فاروق اعظم دیتا ہے مسلمانوں جے امام دیتا ہے تے امام اعظم دیتا ہے جے غوث دیتا ہے تے خالق کائنات نے غوث اعظم عطا کیتا ہے میں عرض پیا کردا یہودی دا نوجوان بیٹا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا عشق پیا رکھدا ہے مسجد نبوی شریف دے دروازے دے اوتے آ کے آقا علیہ الصلوۃ والسلام دی روزانہ آ کے زیارت کر لیندا ہے کدی زیارت ہو جاندی ہے کدی زیارت نہیں ہوندی آخر جناب والا کئی دن گزر جاندے نے اس نوجوان نو امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی زیارت نہیں ہو رہی نوجوان دی طبیعت خراب ہوندی جا رہی ہے نوجوان دی حالت دن بدن گرتی جا رہی ہے آخر جناب والا بیمار ہو جاندا ہے نوجوان دے واسطے بڑے بڑے حکیم بلائے گئے بڑے بڑے طبیب بلائے گئے بڑے بڑے ڈاکٹر بلائے جاندے نے آخر جناب والا نوجوان نو اونوں صحت یابی نہیں ہو رہی نوجوان نو شفا یابی نہیں ہو رہی نوجوان نو شفا نہیں ہو رہی آخر جناب والا باپ کہنے لگا اے میرے نوجوان بیٹے تیری آخری کوئی تمنا ہے تو بیان کر دے اے نوجوان تیریاں ساریاں مراداں پوریاں کردا رہیاں وا تیریاں ساریاں خواہشاں پوریاں کردا رہیاں وا تیریاں ساریاں تمنا پوریاں کردا رہیا وا باپ بھی زارو کتار روندا وے نوجوان دی ماں بھی زارو کتار روندی ہے او باپ جناب والا اکھاں دے وچ آنسو بہاندا وے باپ دی گلیاں دے وچ روندا پھردا ہے چکر لاوندا ہے ماں بھی چار پائی پھڑ کے روندی ہے میرے بیٹے نو کی ہو گیا میرا بیٹا ٹھیک کیوں نہیں ہو رہا بڑے بڑے حکیم و طبیب بلائے جا رہے ہیں بڑے بڑے ڈاکٹر بلائے جا رہے ہیں آخر باپ نے اپنا کن جناب والا نوجوان دے منہ دے قریب کیتا اے میرے نوجوان شہزادیا اے میرے شہزادے تیری آخری کوئی تمنا ہے تو بیان کر دے نوجوان کہنے لگا ابو جی میں کی دساں میری آخری تمنا کی وے ابو جی میں کی دساں میں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال عشق رکھدا ہاں میں عقیدت تو محبت رکھدا ہاں روزانہ مسجد نبوی شریف دے دروازے تے چلا جاندا سی جا کے آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت کر لیندا سی اج کئی دن ہو گئے نے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی زیارت نہیں ہو رہی آخر جناب والا نوجوان دا باپ کہنے لگا اے میرے شہزادے مینوں کی کہنا چاہنا وا بیٹا کہنے لگا ابو جی پہلا وعدہ کرو میری زندگی دی تمنا پوری کر دیو گے میری آخری تمنا پوری کر دیو گے باپ کہنے لگا شہزادے میں تیری تمنا پوری کر دیاں گا ابو جی پہلا وعدہ کرو باپ کہندا شہزادے اے کڑی بھی کوئی وعدہ لین دی ہے
آخر جناب والا باپ کہنے لگا شہزادیا تیری ہر خواہش نو پورا کردا رہیا وا اج بھی تیری تمنا پوری کر دیواں گا بیٹا کہنے لگا ابو جی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر چلے جاؤ جا کے عرض کرو کہ میرا نوجوان بیٹا تواڈے نال محبت کردا پیا سی تواڈے نال محبتاں پیا کردا ہے تواڈا عشق پیا رکھدا وے اج دا آخری وقت آ گئے تانوں یاد پیا کردا ہے تواڈی زیارت کرنا چاہندا وے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ ول نوں جا رہا ہے باپ چلدا جا رہا ہے بیٹے نوں کہن لگا اے میرے شہزادیا میری برادری کل نوں مینوں تانا دے گی اسرائیلی برادری دے اندر مینوں مجرم آکھیا جاوے گا لیکن تیرے نال میں وعدہ کیتا ہوا ہے اے شہزادیا میں تیری تمنا ضرور پوری کر دیاں گا باپ جاندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا مکان پوچھدا جاندا ہے آپ دی بارگاہ والوں جناب والا راستے دے اندر پوچھتا جاتا ہے کہ راستہ کدھروں دی جا رہا ہے چلدیاں چلدیاں پتہ چلتا فلاں جگہ دیتے ہوئے آخر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دروازہ کھٹکھٹایا ایک صحابی پوچھتا ہے اے صحابی پوچھتا ہے اے آدمی اج کی لین واسطے آیا ہے آدمی کہن لگا جناب والا آدمی کہندا میں محمد عربی نو ملنا چاہنا وا اس تو بعد جناب والا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جدوں یاد کردا ہے او صحابی نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کر دیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اج آدمی تواڈے نال ملاقات کرنے واسطے آیا ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام باہر تشریف لے آپ نے فرمایا کی لین واسطے آیا ہے کہنے لگا میرا ایک کوئی نوجوان بیٹا ہے تواڈا عشق رکھدا ہے تواڈی عقیدت رکھدا ہے تواڈے نال محبت رکھدا ہے اج تسی میرے گھر تشریف لے میرا بیٹا تواڈے نال ملاقات کرنا چاہندا ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابہ لبیک یا رسول اللہ حکم ہوے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابہ چلو چل کے نوجوان دی خبر لے آئیے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام اگے اگے جا رہے ہیں صحابہ کرام پیچھے پیچھے جا رہے ہیں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جدوں یہودی دے مکان دے پہنچے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نو جدوں اس نوجوان نے ویکھیا نوجوان دی جاندی ہے روح جدوں ایداں لگدا جداں واپس آ جاندی ہے آخر جناب والا باپ کہن لگا شہزادیا اج ویکھ تے صحیح تیرے مرکز عقیدت آ گئے نے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان تو کی کہنا چاہنا ہے نوجوان عرض کردا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اج بڑی دیر ہو گئی میں تواڈے نال عشق کردا سی میں تواڈی محبت اپنے دل دے اندر رکھدا سی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں تواڈا کلمہ نہیں سی پڑھیا ہویا میں چاہنا مینوں کلمہ پڑھا دیو امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمہ پڑھ جا نوجوان نے جناب والا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ نوجوان نے کلمہ پڑھیا کلمہ پڑھدیاں پڑھدیاں او دی روح پرواز کر جاندی ہے جدوں نوجوان فوت ہو گیا نوجوان دا باپ کہن لگا ہن دا جنازہ میرے گھروں نہیں بلکہ تہاڈی در دولت تو جائے گا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابہ ایدا جنازہ میری رہائش تو جاوے گا ایدا جنازہ میرے مکان تو جاوے گا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے او دی لاش نو اپنے مکان دے اوتے لے آندا جناب والا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے خود اس نوجوان نو غسل دتا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابہ ایدا جنازہ میرے مکان دے اوتوں جائے گا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام آپ جنازے دے نال جا رہے نے جنازہ جا رہا ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جا رہے ہیں نال نال صحابہ کرام جا رہے ہیں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام پورے پیر زمین دے اوتے نہیں لا رہے ایک صحابی نے پوچھا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اپنے پورے پیر زمین دے اوتے کیوں نہیں لا رہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابی اے دے جنازے دے نال رحمتاں دے فرشتے اینے آئے ہوئے نے کہ پورا پیر رکھن نو جگہ نہیں ملدی پئی آخر جناب والا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے او دا جنازہ جنت البقیع دے اندر لے جایا جنت البقیع دے قبرستان دے اندر خود امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے دفن کیتا مسلمانوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے دفن کیتا پھر فرمایا اے میرے پیارے صحابہ میرے نال عشق رکھیا کرو اللہ تے اللہ دے رسول دی محبت رکھیا کرو امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس طرح خالق کائنات دی
میں زیادہ تو زیادہ عبادت کردا ہے۔ اے میرے پیارے صحابہ تسی بھی خالق کائنات دی عبادت کریا کرو، خالق کائنات دی بندگی کریا کرو۔ میں تواڈے واسطے نمونہ بن کے آیا ہوں، جس طرح خالق کائنات نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ خالق کائنات نے فرمایا میں اپنے پیارے محبوب نو تواڈے واسطے نمونہ بنا کے بھیجا ہے۔ ایک صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کیا قیامت والے دن تسی میری شفاعت فرما دو گے؟ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے انس ہاں میں ضرور تیری شفاعت کراں گا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر۔ پھر صحابی عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اگر قیامت والے دن تانوں ملنا چاہیے تو یا رسول اللہ کتھے تواڈے نال ملاقات ہو سکتی ہے؟ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے میرے جلیل القدر صحابی جتھے میری امت دے اعمال تولے جا رہے ہون گے میں اوتھے کھڑا ہوواں گا۔ اگر میرے کسی امتی دا عمل تھوڑا ہوئے گا، عمل کم ہو جائے گا، میں پورا کرنے والا ہوں گا۔ پھر صحابی عرض کر دے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اگر اتنے ملاقات نہ ہوئی پھر کتنے ملو گے؟ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابی میں حوض کوثر تے ہوں گا، میری امت پیاسی ہوئے گی، میں آپ دے کوثر دے جام پلاندا ہوں گا۔ پھر صحابی عرض کردا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اگر اس جگہ دے اوتے ملاقات نہ ہوئی پھر کتنے ملاقات ہوئے گی؟ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے صحابی میں پل صراط تے کھڑا ہوواں گا، میری امت پل صراط دے اوتوں دی گزردی ہوے گی، میں کول کھڑا دعا کردا ہوواں گا یا ربی سلم امتی یا ربی سلم امتی، یا اللہ میری امت نو سلامتی دے نال گزار دے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں انہاں تیناں مقاماں دے اوتے تواڈے نال ملاقات کر سکدا ہاں، اگر جے تسی ملنا چاہو انہاں تیناں مقاماں دے اوتے مل سکدے جے۔ او مسلمانوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ قیامت والا دن ہوے گا مومن روکے جان گے، آدم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آؤں گے، آ کے کہن گے پیارے آدم ساڈی شفاعت کر دیو۔ حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام آپ فرمان گے میں تہاڈی شفاعت نہیں کر سکدا۔ مسلمانوں آدم علیہ الصلوۃ والسلام کہن گے جاؤ حضرت نوح علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر چلے جاؤ، حضرت نوح علیہ الصلوۃ والسلام تہاڈی شفاعت فرما دین گے۔ او مومن جان گے حضرت نوح علیہ الصلوۃ والسلام نو جا کے کہن گے، حضرت نوح علیہ الصلوۃ والسلام کہن گے اے مومنو میں تہاڈی شفاعت نہیں کر سکدا۔ اس تو بعد حضرت نوح علیہ الصلوۃ والسلام کہن گے جاؤ حضرت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر چلے جاؤ، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ضرور تہاڈی شفاعت فرما دین گے۔ حضرت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آؤں گے، آ کے کہن گے ابراہیم تسی ساڈی شفاعت فرما دیو۔ حضرت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمان گے میں تہاڈی شفاعت نہیں کر سکدا۔ اس تو بعد ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمان گے جاؤ حضرت سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر چلے جاؤ، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تہاڈی شفاعت فرما دیں گے۔ اور جب موسیٰ علیہ الصلوۃ والسلام دے کول جان گے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمان گے جاؤ عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر چلے جاؤ، عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آؤں گے، آپ کہن گے جاؤ آخری پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر چلے جاؤ، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آؤں گے اور زارو کتار رون گے، عرضاں کرن گے یا رسول اللہ شفاعت فرما دیو۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام خالق کائنات دی بارگاہ دے اندر سجدے دے اندر گر جان گے، یا اللہ میرے امتی اس طریقے نہ میری بارگاہ دے اندر آئے نے، یا اللہ انہاں دے واسطے میری شفاعت قبول فرما لے۔ خالق کائنات فرمائے گا اے محبوبہ سجدوں سر اٹھا لے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جدوں سجدے وچ پے ہون گے خالق کائنات فرمائے گا سجدوں سر اٹھا لے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام سجدوں سر اٹھان گے، خالق کائنات فرمائے گا اے محبوبہ تو کی چاہنا ہے؟ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام عرض کرن گے اے خالق کائنات میری شفاعت قبول فرما لے۔ خالق کائنات فرمائے گا اے محبوبہ تیرے واسطے حد مقرر کیتی گئی ہے، جا اینی حد تو لے کے اینی حد تک جہنم وچوں اپنے امتیاں نو جنت ول لے جا۔
امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جہنم تو کٹ کے جنت وال لے کے جان گے. پھر مومنا دی ایک جماعت آئے گی آ کے کہن گے یا رسول اللہ شفاعت فرما دیو. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام پھر سجدے دے اندر پہ جان گے. یا اللہ تیرا میرے نال وعدہ کیتا ہوئے, یا اللہ تو فرمایا سی کہ تینوں تیری امت دے بارے رسوا نہیں کراں گا. یا اللہ میرے پیارے امتی میری بارگاہ دے اندر اس طریقے دے سوالات کر رہے ہیں, یا اللہ میری شفاعت قبول فرما لے. خالق کائنات حد مقرر کر دے گا, اے محبوبہ ایتھوں لے کے اینے تک اپنے گناہگار امتیاں نو جہنم تو کڈ کے جنت وال لے جا. اسی طریقے نال تیسری واری امام الانبیاء علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر پے جان گے, عرض کرن گے یا اللہ تو میرے نال وعدہ کیتا ہوئے ولا سوف یعطی کا ربو کا فتردا, اے کملی والیا میں تینوں اینا دیواں گا اینا عطا کراں گا کہ تینوں راضی کر دیاں گا. یا اللہ میری شفاعت قبول فرما لے. خالق کائنات فرمائے گا محبوبہ جا تیرے واسطے ایتھوں لے کے اینے تک حد مقرر کر دیتی ہے, اپنے گناہگار امتیاں نو جہنم تو کڈ کے جنت وال لے جا. مسلمانوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام اس طریقے نال قیامت والے دن اپنے گناہگار امتیاں نو جنت وال جہنم وچوں کڈ کے جنت وال لے کے جان گے. خالق کائنات دے پیارے حبیب ہر وقت اپنے امتیاں دی یاد وچ رہندے ہوندے سی, اپنے امتیاں دی بخشش واسطے خالق کائنات دی بارگاہ دے اندر دعا کردے ہوندے سی کہ یا اللہ میری امت دا کی بنے گا, میری امت سیاکار ہے, میری امت گناہگار ہے, یا اللہ میری امت دی بخشش فرما دیویں, یا اللہ میری امت دی مغفرت فرما دیویں. مسلمانوں دنیا دے اتنے نیکی دے عمل کر لو, نیکی دے کام کر لو, آخرت دے اندر بھی کامیاب ہون گے, آخرت دے اندر بھی تسی کامیاب ہو جاؤ گے, دنیا دے اندر بھی کامیاب ہو جاؤ گے. کسے شاعر نے آکھیا ہے جان نکلی تے مردہ ہو تے ہر کوئی تے تھوں ڈردا, ایک پل تینوں رہن نہ دین دے تے مان کریں جس گھر دا. ایک دفعہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر زارو کتار روندے ہوئے حاضر ہوئے نے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر فاروق کی گل ہے اج زارو کتار کیوں روندا ہویا آ رہا وا, اے عمر فاروق اج تک میں تینوں روندا نہیں ویکھیا, اج میری بارگاہ دے اندر زارو کتار روندا آ رہا وا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تہاڈی بارگاہ دے اندر تواڈے باہر دروازے تے ایک نوجوان زارو کتار روندا ہے, او دے ول ویکھ کے مینوں بھی رونا آ گیا وے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر فاروق جلدی کرو اس نوجوان نو میری بارگاہ دے اندر لے آؤ. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ باہر جاندے نے, اس نوجوان نو لے کے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے نے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے نوجوان کی گل ہے اج زارو کتار کیوں روندا ہویا وا. نوجوان کہنے لگا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں بہت زیادہ گناہ کر چکیا ہوں. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کی گناہ کر لیا ہی, کیا تو شرک کر بیٹھا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ نہیں. کیا تو ناحق قتل کر بیٹھا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ نہیں. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیا تیرے گناہ آسمانوں تو بھی زیادہ نے؟ کہنے لگا یا رسول اللہ میرے گناہ آسمانوں تو بھی زیادہ نے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیا تیرے گناہ زمین تو بھی زیادہ نے؟ کہنے لگا ہاں یا رسول اللہ میرے گناہ زمین تو بھی زیادہ نے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیا تیرے گناہ زیادہ ہے یا رب دی رحمت زیادہ ہے؟ نوجوان کہنے لگا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رب دی رحمت زیادہ ہے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان مینوں اپنا گناہ دس دے. نوجوان کہنے لگا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم شرم آتی ہے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنا نوجوان اپنا گناہ بیان کر. نوجوان کہنے لگا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں کی دساں. نوجوان دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے, اور زارو کتار رون لگ پیا. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا نوجوان اپنی عرض بیان کر دے. نوجوان کہنے لگا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مینوں 7 سال ہو گئے
نے کفن چوری کر دیا نو آخر ایک انصار دی لڑکی فوت ہو گئی میں او دی قبر دے اتے گیا وا او دی قبر کھودی او دی قبر کھود کے او دی لاش نو کڈیا ہے میں او دا کفن اتاریا کفن اتار کے اجے میں جا رہا وا او لڑکی کھڑی ہو گئی اپنی قبر دے کول کھڑی ہو گئی او جناب والا مینوں کہن لگی نوجوان تیرا ستیا ناس ہوئے اج مردیاں دے لشکر وچ مینوں ننگیاں کر دیتا ہے نوجوان نالے سارے کتار روندا نالے سارا واقعہ بیان پیا کر دے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے آپ بھی واقعہ سنتے نے نالے زارو کتار روندے نے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان اس تو علاوہ کی کیتا سی نوجوان کہنے لگا یا رسول اللہ میں اس نوجوان لڑکی دے نال جماع بھی کر لیا سی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نو غصہ آ گیا آپ نے فرمایا اے فاسق و فاجر میری بارگاہ دے وچوں دور ہو جا نکل جا میری بارگاہ دے وچوں تو رد کر دیتا گیا وا نوجوان دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے زارو گٹار روندا ہویا نکل جاندا ہے او 40 راتاں رب العالمین دی بارگاہ دے اندر توبہ کردا ہے نالے زارو گٹار روندا ہے نالے توبہ کردا ہے نالے زارو کتار روندا ہے کھار کے کائنات دی بارگاہ دے اندر نالے عرضاں کردا ہے اے رب العالمین میری توبہ قبول کر لی ہے یا نہیں یا اللہ جے مینوں نہیں دسنا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پیغام بھیج دے کہ میری توبہ قبول ہوئی ہے یا نہیں یا اللہ یا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دی بارگاہ دے اندر ایک پیغام بھیج دے کہ میری توبہ قبول ہوئی ہے یا نہیں جناب والا اور نوجوان زارو کتار روندا ہے آخر خال کے کائنات نے اس نوجوان دی توبہ نو قبول فرما لیا رب العالمین ودوہا دے چہرے والے خال کے کائنات دے خال کے کائنات دے پیارے حبیب امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے اپنی بارگاہ دے وچوں کر دیتا سی خال کے کائنات نے فرمایا اے پیارے محبوبہ نوجوان نو خوشخبری دے دے کہ تیری توبہ قبول ہو گئی ہے حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام خال کے کائنات دی بارگاہ دے وچوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اس نوجوان دی خال کے کائنات نے توبہ قبول کر لی ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان رب العالمین نے فرمایا تیری توبہ قبول ہو گئی ہے مسلمانوں خال کے کائنات دی بارگاہ دے اندر کنے بھی گناہ کیوں نہ کیتے ہون اگر بندہ سچے دل دے نال توبہ کرے گا خال کے کائنات دی توبہ نو ضرور قبول فرمائے گا مسلمانوں اسی ہے گناہگار لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شفاعت نبی کریم علیہ الصلوۃ والسلام شفاعت فرمان گے خال کی کائنات دی رحمت تو نا امید نہ ہویا کرو جے میں دیکھاں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے جے میں دیکھاں تیری رحمت ولے تے ہو جائے بلے بلے اس کی حوالہ سے ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد کا یہ وہ خوبصورت ادارہ ہے کہ جسے عالم اسلام کے ممتاز خطباء علماء ثناخانہ نشری لہان قرہ کی ویڈیو اور آڈیو سیریز جو ہیں وہ آپ حضرات کو دستیاب ہو سکتی ہیں آج کی اس محفل پاک میں یہ ساؤنڈ سمیت ایچ ڈی کیمروں کے ساتھ پوری محفل پاک کی کاروائی کو محفوظ کر رہے ہیں آج کی اس محفل پاک کی مکمل آڈیو ویڈیو سیریز آپ حضرات ڈیویڈیز ان سے حاصل کر سکتے ہیں پیر قاری محمد جہانگیر رضوی صاحب سگی محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ ملٹی میڈیا اور ڈیویڈیز کے حصول کے لیے ارشد مارکیٹ جنگ بازار محدث اعظم ساؤنڈ اور مووی میکرز کے حوالہ سے آپ حضرات نے ہمیشہ یاد رکھیں ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد